پوتر آ گیا اماں جی میں گڈی تلے سیر دوں یا میں گولیاں کنا کالیاں کھا کے مروں آؤں کیوں یہی او چھوئے نال میں پرنیونے جی میں بھی ہوئے میں انہوں پرنا آؤ دے اگر میں نہیں کرے دا بڑا کرے دا انہوں ایک سادی گل پہ کرے اماں شو دی ٹور پئی اس پوچھن لہا کہ تیری محبوبہ دی ماں دے پیران تے رکھے میرے پوتر دی زندگی دا سوال ہے خیر و من گئی رشتہ ہو گیا تو ایڈا نلیک نکلے ہیں کہ جیڑا رشتہ تینوں ماں ساس تیری دے پیران تے بوچھ رکھ کے دیتا ہا اسے محبوبہ دے آکھے لگ کے تو ماں نو گروں دکھ کے دیتے اتھائیں توت کرے آئے گھر وان کے احساس ہے نا اتھائیں توت بس اے میں نو پتہ ہے سارا توجہ ہے رانو چرغے مرغے ماں دے دوتے موہچ کوئی دو دی چمچی پامن جو گر ہڈیاں دا پنجرہ بنے مرن تو بعد پینتری دے گا ٹھوکی کھلوتا ہے کیوں جڑے بابے دی کانڈ پچھنے دے پہ وہاں منہ تا چنگا پچھنے دین دیا 500 دوائی دا نہیں دین دو مرن پینتری دے یہ جڑے تو ہستی ہو میں انٹوڑی دے بھی شک پندہ توجہ ہے یہ دی آواز اچھی ہو دے رزق اچ برکت عمر اچ برکت صحت اچ برکت ایمان اچ برکت پکا نمازی بن جاوے مالکہ سب دکھ تکلیفہ بیماریاں دور کر دل نور علا نور کر گھر دا ماحول پاکیزہ کر میری اماں یہ سن دیاں بیٹھیاں تو دیاں نو طہارت دے مسائل پیو نہیں سکھامنے تائیں ماں دی ذمہ داری تو ان سمجھ نہیں آمنی تو سبحان اللہ اکبر کھامن پکامن سکھائی سے کم از کم کوئی ایو جی کتابوں نو پڑھا یا مسائل سکھا بھئی طہارت کے شاید نہ کس کیفیت تو کیا کر بیٹھے ہو یہ گھرو ڈرد ہے او دی مجبوری باقی سبحان اللہ چس آ گئی سنا من دی تے سنن دی تے تو آلے سبحان اللہ مہربان